والیا، اپنے چینل پنجابی نظارے نال اک واری فیر تہاڈے سامنے حاضر ہو گیا۔ اج جناب اسیں اپنے ویر عبدالرزاق کول آئے آں، ایہہ تہاڈے سامنے اپنے فن دا مظاہرہ کرن۔ اس توں پہلوں ساڈا چینل پنجابی نظارے نوں لائک کر دیو، شیئر کر دیو تے سبسکرائب کر دیو تے بیل وجا دیو، مہربانی۔ ہن تہاڈے سامنے پرفارمنس کرن دے جناب عبدالرزاق گھوڑا صاحب آف کوٹ بیلا۔ دسو جی، اپنا تعارف کراؤ۔ ایہہ پروگرام میوٹر سینٹر، ضلع گوجرانوالہ، تحصیل وزیرآباد، پنڈ ٹاہلی والا کوٹ۔ میں اوہ گویّا نہیں جیہڑے لوکی گویّے سائیں دے لیاؤندے نیں۔ بالکل جی، بالکل۔ میں تے اک اپنا، میرا مطلب اے پٹھے پاؤن والا واں، میں اپنا تھیٹر بنائی رکھیا۔ میرے تے کوئی مصیبت بن گئی تے نہیں میں بھین نوں ای جاندا ساں۔ اللہ دی قسم اے، تھلے پجارو ہونی سی میرے۔ تے میں اوہناں وقتاں وچ لوہار نال کوئی 4 مہینے کوئی ترے کڈھے نیں۔ تے میں جیہڑا تہانوں ماہیا سنان لگا، تساں میرا ماہیا سن کے بڑا پروگرام پسند کیتا اے۔ مینوں سونے دیاں چوڑیاں لیا دے۔ بلے۔ مینوں سونے دیاں چوڑیاں لیا دے تے لے جا میرا۔ لک مار کے ذرا۔ تے لے جا میرا گٹ مڑ کے۔ توں وڈھ نہ چار دیہاڑے، کماد میرا، کماد میرا وک لین دے۔ دیا پے گئی رات۔ او شہباز اج ملا سوہنے ملا دی کات۔ میریے نی جانے میری جھولی وچوں چب دانے۔ اساں دل دے چھڈیا وے شہباز، تیرے دل دیاں رب جانے۔ بلے، بلے عبدالرزاق، بلے۔ او میں ایتھے تے ٹولا سندھ وے۔ میرے نال تھوڑا جیہا رجھ وے، پئی وجدی چمٹا کنگ وے، ڈیگر ویلا، او کچے بنیرے پُر گئے نی۔ آئے ٹاہلی والے کوٹ دے بندیو، شہباز رونق لا کے ٹر گئے نی۔ بلے۔ شاہ لکھدا، آلو مٹر پکائے ہوئے نی، نی آلو مٹر پکائے ہوئے نی، تے اوہناں شہباز تینوں لٹ لینا، جیہڑے سجن، جیہڑے سجن، جیہڑے سجن بنائے ہوئے نی۔ او دو مرچا دم کر دے۔ ہاں، ہاں، بلے۔ دو مرچا دم کر دے۔ نی ایہناں مسکیناں دا، نی بلیے توں کم کر دے۔ صحیح اے۔ میں جیہڑا تہانوں اک ماہیا سنان لگا، ہاں۔ تساں میرا ماہیا سن کے بڑا پروگرام پسند کیتا اے۔ ہاں۔ آہندا سین سوہنیے نی سوہنے وال تیرے ویہڑے دے وچ بہہ کے، توں سکانی اے نی ٹرے مور وانگوں پیلاں پاویں۔ ہرنی وانگوں توں ایہناں دی رت سکاونی اے نی۔ کسے ہووے قادر حکیم دی لڑکی، میں تیرے اگے پیا بیمار ہوواں۔ شباب دے دارواں تے آ جے آرام مینوں، ساری عمر دا شباب تیرا تابعدار ہوواں۔ بلے، بلے گھوڑیا۔ او میں ایتھے تے ٹولا لاہور وے۔ ہائے۔ اج داتا دے ملنے دی شہباز لوڑ اے۔ بلے۔ بھاویں پچھلا ہو جے چوڑ اے، میریے نی جانے کوئی جھلم کھکھڑی تل گئی آ۔ جان پٹولا وچ شہباز جنگلاں دے رل گئی آ۔ واہ جی واہ۔ او میں ایتھے تے ٹولا یادی۔ ایتھوں، ایتھوں بن کے، ایتھوں۔ بن کے آ ذرا، انج۔ میں ایتھے تے ٹولا یادی۔ او شہباز گھر سجناں دے روٹی کھادی۔ آہا۔ شہباز، جی، ٹھڈیاں چھاواں بڑی آزادی، میریے نی جانے شیشی بھری ہوئی سرمے دی۔ شہباز کیہنے تینوں جاچ دسی اے نی لک مار کے مار کے ٹرنے دی۔ اے نہیں سنی توں۔ ٹھیک اے جی۔